دنیا دے سفراں تو بندہ اک بھی تے جاندا اے دنیا دے سفراں تو بندہ اک بھی تے جاندا اے پر سفر مدینے دا ہر بار بڑا سونا پر سفر مدینے دا ہر بار بڑا سونا کونین دیوالی دا گھر بار بڑا سونا سو رب دی مدینے دا دربار بڑا سونا مینوں تسی نہ ویکھو میری نسبت نو ویکھو مینوں تسی نہ ویکھو میری نسبت نو ویکھو اس کو جے ظہوری دا غم خار بڑا سونا اس کو جے ظہوری دا غم خار بڑا سونا سو رب دی مدینے دا دربار بڑا سونا اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شفیع الجزا تاجدار بطغا باعث تخلیق کائنات بزم صدر کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نذات پاک تو بعد عدید القدر وسامین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات اب سب کے سامنے قرآن پاک دی بڑی مشہور و معروف آیات مبارکہ پڑھنے دا شرف حاصل کیتا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوا فرمایا کہ جدو تسی اپنی جانت ظلم کر لو اپنی جانت ظلم کر بیٹھو تو اللہ نے فرمایا کہ میرے یاد دوارے دے اتے آ جاؤ فرمایا کہ فَاسْتَغْفَرُ اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ فرمایا تسی اتے آ کے استغفار کرو میرا رسول استغفار تو آڈے واسطے کرے گا پتہ چلے آ کہ جدو انسان دے اتے کوئی ظلم ہو جاندہ ہے کوئی زیادتی کر لیندہ ہے گناہ کر لیندہ ہے رب دی نافرمانی کر لوے تو قرآن نے اصول دسیا کہ انہوں کملی والے آقا دی بارگاہ دے بچ آنا چاہیے ہے اتھے آکے استغفار کرے کملی والے آقا بھی او دی واسطے استغفار کرنگے لَوَجَدُ اللَّهَ تَوَّابَ الرَّحِيمَ تو انشاءاللہ یقیناً اللہ توبہ قبول کرن والا معاف کرن والا ہے اللہ نے سانو ادھے اندر ایک سبق دیتا دنیا دے اتر رہ کے اللہ نے دو چیزاں دے آنکھیں کے خیال رکھے آجے
ایک حقوق اللہ اور ایک دوسرا حقوق العباد ہے۔ یا اور آسان کر کے آکھاں ایک اللہ دا حق ہے تے ایک اللہ دے بندیاں دا حق ہے۔ اللہ دا حق اے بے، حقوق اللہ اے بے کہ اللہ نے فرمایا نماز پڑھ، روزے رکھ، صدقات دے، حج عمر زکات، اللہ دی عبادت کر، نیک عمال کر، تے اے اللہ دا حق ہے۔ یا اللہ نماز بھی پڑھ لی، روزے بھی رکھ لے، صدقات بھی دے لے، ساری عبادتاں کر لیا ہوں، دوسرا حق کی ہے۔ تو اللہ نے فرمایا ایک حقوق اللہ ہے تو دوسرا حقوق العباد ہے۔ تو میرے بندیاں دا حق اے بے ان بندیاں دے نال احسن طریقے دے نال پیش آ، کسے دے نال ظلم نہ کر، کسے نہ زیادتی نہ کر، کسے تجبر نہ کر، کسے دے اتے ظلم نہ کر، کسے نو تکلیف نہ پہنچا، کیونکہ اللہ دا حق اے بے کہ اگر حقوق اللہ دے اندر کتے اللہ نہ کرے، اللہ نہ کرے، کتے کوئی نافرمانی، کتے کوئی کمی، کتے کوئی پیشی رہ گئی، تو اللہ دی بارگاہ دے اندر آ کے سچے دل و توبہ کریں گے تو اللہ رب العزت معاف فرما دیں گے۔ لیکن حقوق العباد اے وے کہ اگر دنیا دے اتے رہندے گا کسی انسان نو دل آزادی کی نقصان پہنچایا، تکلیف پہنچائی، اتنی دیر تک رب راضی نہیں ہوئے گا جنی دیر تک اس انسان نو راضی نہیں کر لوے گا۔ اللہ نے فرمایا کہ حقوق اللہ بھی ضروری ہے تو حقوق العباد بھی ضروری ہے۔ گرامی قدر حضرات، دنیا دے اتے رہندیاں اگر کسی بکری نے دوسری بکری نو سنگ بھی ماریا تو کل قیامت والے دن اس بکری نو اس سنگ مارن دا حق لے کے دیتا جاوے گا۔ اگر کسی جانور نے دوسرے جانور تے ظلم کیتا تے قیامت والے دن او دا بدلہ لے کے دیتا جاوے گا۔ اگر ایک انسان نے دوسرے انسان کو تکلیف پہنچائی تو او دا بدلہ لے کے دیتا جاوے گا۔ پتہ چلیا کہ دنیا دے اتے رہندے اسی حقوق العباد نو کچھ سمجھ دی نہیں، لیکن اللہ نے دسیا کہ نانا ایدہ پوچھا جانا ہے، ایدہ تنو حساب دینا پڑنا ہے۔ معلوم اے ہو گیا کہ اللہ دا حق بھی ضروری ہے تو بندیاں دا حق بھی ضروری ہے۔ تو بندے جو ناراض ہو جان تو اللہ نے فرمایا اگر ماں ناراض ہے تو ماں دے بوہے تے آ کے معافی مانگ، اگر باپ ناراض ہے تو باپ نو راضی کرنا ہے تو باپ دے بوہے تے آ کے معافی مانگ، اگر بہن ناراض ہے تو بہن نو راضی کرنا ہے تو بہن دے بوہے تے آ کے معافی مانگ، اگر ویر ناراض ہے تو ویر نو راضی کرنا ہے تو ویر تے بوہے تے آ کے معافی مانگ، اگر کوئی ہمسایہ رشتہ دار کوئی بھی ناراض ہے ان کو راضی کرنا ہے تو ان دے بوہے تے آنا پے گا۔ عرض کی تھی یا اللہ جے کدے اللہ نہ کرے تیرا گناہ ہو جاوے، تیری نافرمانی کر بیٹھیے، یا اللہ اپنی جان تے ظلم کر کے تینوں ناراض کر لئیے، کیڑے بوہے تے آئی کے معافی منگیے تو سانو معاف فرما دیں گا۔ تو اللہ نے فرمایا کہ پڑھو قرآن پتہ چل جاوے گا کہ میں کیڑے بوہے تے آمن دا حکم دیتا ہے۔ تو سے سبحان اللہ فرماؤ تو میں رب دا قرآن پڑھنا مگر تھوڑے جنی ہور کوشش کرو تو اچھا بولو تو انشاءاللہ گزارا ہو جاوے گا تو میں تو مدینہ طیبادیاں وادیاں دے بچ لے کے جانا ہے انشاءاللہ۔ اللہ کریم نے رشاد فرمائے بسم اللہ الرحمن الرحیم، اللہ کریم نے رشاد فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ اللہ نے فرمایا بندے آئی جے اپنی جان تے ظلم کر بیٹھا آئی، عرض کی تھی یا اللہ انہوں ظلم کر لے آئی، تینوں ناراض کر لے آئی، تیری نافرمانی کر لئی آئی، یا اللہ جے دنیا دیوتے ماں ناراض ہوئی، ماں نو راضی کرنا ہوئے ماں دے بوہے تے آنا پہندا آئی، یا اللہ جے کدے باپ ناراض ہو جاوے تے باپ نو راضی کرنا ہوئے، اللہ
فرمایا باپ دے بوہے تے آ جا راضی کر لیں اللہ فرمایا جے بہن ناراض ہے بہن دے بوہے تے آ کے معافی منگ لیں اللہ فرمایا جے ویر ناراض ہے تینو ویر دے بوہے تے آنا پوے گا جے کوئی رشتہ دار ناراض ہے فرمایا رشتہ دار دے بوہے تے آنا پوے گا جے ہم سایہ ناراض ہے کوئی مسلمان ناراض ہے کسے نو تکلیف پہنچائی آئی او دے بوہے تے آنا پوے گا یا اللہ جے کدے تینو ناراض کر لئیے تیری نافرمانی کر لئیے تینو راضی کرنا یوے کچھے آئیے جے اسی کعبے دے اندر جائیے تے کعبے بچے نظر نہیں آندہ حالانکہ بیت اللہ تے گر تیرا آئی بیت اللہ گر تیرا آئی اتھے جایا بھی نہیں لبدائی یا اللہ کچھے آئیے معاف کر دمے گا اللہ نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ اِذْظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اللہ نے فرمایا جے قدم میرا گناہ کر لے آئے وے جے میں نو ناراض کر لے آئے وے جے میں نو راضی کرنا ہے بوہے محمد تے آ جایا دے معاف کر دے جنہوں سمجھ آئی اچھا بولے سبحان اللہ دنیا دار دا کسی دا دل ازاری کیتی ہے دل توڑے آئے کسی میں تکلیف پہنچائیے تے او دے بوگے تے جانا پڑے گا جی رب نے ناراض کر لیا تے محمد دے بوگے تے جانا پڑے گا محمد دے بوگے تے جانا پڑے گا اچھے گل نہیں رکی اللہ صرف انہا نہیں آکھا کہ میرے یار دے بوگے تے آجا اگے بھی آکے کچھ کرنا پڑے گا پھر پڑھا قرآن جو سبحان اللہ فرما دے بتے یقین جانو جنہ تسی افراد بیٹھے ہو نا تسی سارے ایمانداری نہ زور لا کے سبحان اللہ کہو نا تے تواڈی پنڈ تک انشاءاللہ آواز چلی جاوے گی آتے ڈنڈی نہ مارو ٹل لا کے اچھا بولو سبحان اللہ سجے کبے بیکھو جڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تے اچھا جا ہاتھ چکے بولو سبحان اللہ میں دعا کرنا یا اللہ میں مدینہ طیبہ دا ذکر کر رہے ہیں مدینہ طیبہ دی شان بیان کر رہے ہیں جڑا دونوں ہاتھ چوک کے اچھی آواز نہ سبحان اللہ بولے آ مدینہ طیبہ دی میرے کولو شان سنے تو انہوں اس مدینہ دی پھر حاضری ضرور نصیب فرما دے ماشاءاللہ ماشاءاللہ اللہ نے ارشاد فرمایا فاستغفر اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما اللہ نے فرمایا جدو میرے یار دے بوہے تے آ جاؤ گئی عرض کی تھی یا اللہ کی کرنا ہے اللہ نے فرمایا جدو یار دے بوہے تے آ گئی اوتھے فرمایا فاستغفر اللہ گئی اوتھے آ کے استغفار کرنی ہے اوتھے آ کے معافی منگنی ہے یا اللہ تیرا گناہ کر کے سرکار دے بوہے تے آ گئی آ کے اساں استغفار کی چاہے کیا معافی مل گئی ہے اللہ فرمایا انی دیر معافی نہیں ملے گی یا اللہ کی دی دیر اللہ فرمایا واستغفر اللہ اللہ نے فرمایا تو جدو استغفار کی چاہے خالی تیرے استغفار تے گل نہیں مکنی میرا کملی والا جدو رب دیکھو لو تینو معافی لے کے دے گا انی دیر تک معافی نہیں ملنی جن دیر تک کملی والا نہیں کہے گا جدو میرا یار کہے گا معاف کر دے گا قرآن نے اصول دسیا فاستغفر اللہ تو استغفار کر یا اللہ پھر اللہ فرمایا فاستغفر اللہ واستغفر لهم الرسول تو استغفار کریں گا اس بعد جے اگر میرا یار میری بارگاہ دے وچوں تینوں معافی لے کے دے گا نا تو میں معاف کر دے گا میں معاف کر دے گا
میں معاف کر دے منگا پتہ چلے جڑے حضور دے نال لگ گئے حضور دے روحے تے آ گئے جن نے بھی گناہ کیتے ہوئے رب سارے گناہوں نوں معاف فرما دیندا ہے میرا دل کردا میں ترجمہ پیر باہو دے کولوں کروا کے دیواں جو سبحان اللہ فرما دے وہ پیر باہو نے دے رنگ پیش کیتا تے آپ فرما دے نے نا رب عرش مولا تے نا رب خانے کعبے نا رب علم کتابی ملے تے نا رب وچ محراب گنگا تیرتھ مول نہ ملے مارے پینڈے بے حساب جد دا مرشد میں پڑیا باہو میرے چھٹ گئے کل عذاب نا رب عرش مولا اتے تے نا رب خانے کعبے نا رب علم کتابی ملیا تے نا رب وچ محرابے گنگا تیرتھ مول نہ ملیا تے مارے پینڈے بے حسابے جج دا مرشد پھڑیا باہو میرے چھٹ گئے کولے عذابے جج دا مرشد پھڑیا باہو میرے چھٹ گئے کولے عذابے اسی جدو حضور دی غلامی دے اندر آگے حضور دی نسبت دے اندر آگے حضور دے دوبارے تے آئی گئے اللہ پھر ساڑھے والے ویکھ دا یار والا ویکھ کے معاف فرما دیندہ ہے اللہ اپنے یار والا ویکھ کے معاف فرما دیندہ ہے گرامی قدر حضرات پیر سید کبیر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ فرما دینے کہ اسے جدو حج کرن گئے نا ساڑھے گروپ دے اندر نے کہ وڈیری جی مائی بھی ہے اور جدو حج کرن سی گئے نا تو وہ مائی بھی ساڑھے نال جدو مائی کعبے دا طواف کرے نا تے حجر اسود دے سامنے ہاتھ کھڑا کر کے استلام کرے دا جڑے بوسا نہیں لے سکتے او پیچھو استلام کر لیں کیونکہ حجر اسود دے ہاتھ تے رش بڑا زیادہ ہوں دے مائی جدو حجر اسود دے سامنے آبے نالے استلام کرے تے نالے آکھے ربا بخش دے چنگا رہ جائیں گا ربا بخش دے چنگا رہ جائیں گا پھر آبے آکھے ربا بخش دے چنگا رہ جائیں گا آپ فرما دے نے میں بڑا حرام ہویا مائی رب دے گھر وچ کھلو کے رب نے دھمکیاں لائی جاندی ہے آپ فرما دے نے جدو کعبے دا طواف ہو گیا نا ارکان پورے ہوئے تو میں اس مائی نے پوچھیا اماں جی گھر رب دا ہے کعبہ رب دا ہے وہ دے گھر وچ کھلو کے رب نے دھمکیاں لگان دے مائی بول کے آکھ دیئے شاہ جی میں رب نو دھمکیاں نہیں لگا رہی میں تے ارنا پہ کرنی ہاں ربا بخش دے چنگا رہ جائیں گا نہیں تے میں مدینہ ٹر جانا ہی اوتھے تے وعدہ کیتے نا جیڑا جننے مرضی گناہ لے کے آ جائے میں معاف فرما دے گا اوتھے تے وعدہ کیتے ہی نا بخش دے چنگا رہ جائیں گا گرامی قدر حضرات کعبے ایک نماز پڑھیے تے 1,00,000 نماز دا ثواب ہے مسجد نبوی دے اندر ایک نماز پڑھیے تے 50,000 نمازاں دا ثواب ہے لیکن سوچن والی گل اے کہ عاشق جیڑے نے دوڑ کے مدینہ طیبہ والا جاندے نے مدینہ طیبہ دیاں صداواں لگاندے نے یا ہور آسان کر دے ماں ہجرت دی راتی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے نال جدو مکہ المکرمہ نو چھوڑ کے مدینہ طیبہ والا جان لگے نا انج کر کے آقا حضرت ابو بکر صدیق دی بارگاہ جو سارے نے سوال کیتا کہ اے عشق دی نگری دے تاجدار صداقت دے تاجدار کعبے ایک نماز پڑھیے تے 1,00,000 دا ثواب ہے مسجد نبوی دے اندر ایک پڑھیے تے 50,000 دا ثواب ہے اوتھے ڈبل ثواب ہے ایتھے 50,000 ثواب ہے تسی ایتھوں چھڈ کے اوتھے جا رہے ہو تو
وہ بول کے آخر نے میں دسنا اے چاہنا میں اتھے بے شک ایک نماز دا ثواب ایک پڑھیے تے 1 لکھ نماز دا ثواب ہے لیکن کی کریے سانو 50,000 نمازیں قبول نے کیونکہ یار دا مکھ تے نظر آندا ہے نا سانو 50,000 منظور نے کیونکہ یار سامنے نظر آ رہے ہیں جدے وچ یار نظر آوے او نماز سانو منظور ہے سانو او نماز منظور ہے گرامی قدر حضرات کعبے ایک پڑھیے تے 1 لکھ دا ثواب مسجد نبوی دے اندر ایک پڑھیے تے 50,000 دا ثواب عرض کی تے یا اللہ سمجھ نہیں آئی ایدی کی وجہ ہے اللہ فرمایا تینوں آدھی گل سمجھ آئی جا رہی ہے پوری گل نہیں دسی جا رہی جے کعبے ایک نماز پڑھی ہے 1 لکھ نماز دا ثواب ہے جے مسجد نبوی دے اندر ایک نماز پڑھی ہے تے 50,000 نمازاں دا ثواب ہے گل جے کعبے ایک نماز دا ثواب 1 لاکھ اوتھے گناہ بھی زیادہ لکھیا جاندا ہے جدا گناہ زیادہ ہو جان مدینے آواز ہوندی ہے ساڈے والے آ جا سارے معاف کروا لواں جنوں سمجھ آئی اچھا بولو مدینہ طیبہ تو آباد ہوندی ہے جننے بھی ہوگے نہیں مدینے آ جا اسی سارے معاف کروا لواں اس واسطے شاعر بول کے آخدا ہے رب دا گناہ گار جے کر لے نبی نو یار رب دا گناہ گار جے کر لے نبی نو یار رب دا گناہ گار جے کر لے نبی نو یار رب دا گناہ گار جے کر لے نبی نو یار رحمت کبے حضور دی آ میں چھڑا لواں رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد رحمت کبے حضور دی آ میں چھڑا لواں رحمت کبے حضور دی آ میں چھڑا لواں گرامی قدر حضرات توجہ رکھے آجے اسی کتے جانا ہوئے نا یا تو ساتھ میں اکثریت نال ہر موڑ ہر جگہ تے دیکھے ہونا ہے کہ کوئی بڑی مشہور گل ہوئے نہ کوئی جگہ ہوئے کوئی علاقہ ہوئے انہاں نہ اپنا بورڈ لگایا ہوندہ تے نال تیر دا نشان ہوندہ ہے کہ اس گلی دے اندر فلاں چیز اور جڑا باہروں آندہ ہے انہوں پتہ چل جاندہ ہے کہ میں فلاں جگہ تے جانا ہے آ تیر دا نشان ادھر نو ہے تے او ادھر نو جانا ہے پتہ چلیا کہ ساڑی مسجد والا آنو ہوئے تے تیر دا نشان ادھر نو ہے تے وے کے پتہ چل جاندہ ہے کہ ادھر مسجد ہے تے ادھر نو جانا ہے ادھر جدو بدا تو ساں بیکھے ہونا ہے کعبے دا طواف کرنا تے کعبے دے اتے ایک پرنالا لگا ہے اس پرنالے دا منہ مدینے والے اس پرنالے دا منہ مدینے والے تے او پرنالا سانو سبق دس دائے دنیا والے او حج ایتھے ہوندہ جے تے او مدینے وال قبول ہوندہ جے حج ایتھے ہوندہ ہے قبول مدینے ہوندہ ہے قبول مدینے ہوندہ ہے او مدینے والے دیاں کیا شانہ مولانا احمد یار خان مفتی احمد یار خان نیمی گجراتی رحمت اللہ علیہ اپنا حج کرن گئے نہ تے اوتھے جا کے نہ کسی طریقے نہ آپ دا بازو ٹوٹ گیا ڈاکٹروں نے دکھایا تو انہاں بول کے آکھا جی اپنے ارکان جلدی نال پورے کرو تے حج کر کے اتھوں واپس چلے جاؤ انہاں بول کے آکھا میں بھائی مدینہ جانا ہے ساری زندگی مدینہ مدینہ کردہ رہا ہوں میں تے نہیں واپس جانا ہوں میں کہا جی ویکھو جی سفر بڑا لمبا ہے تکلیف بڑی ہے توڑے کلو سفر تے نہیں ہونا تے انج کرونا کہ واپس چلے جاؤ آپ نے فرمایا نہیں ساری زندگی ممبران تے بیٹھ کے لوکاں نوں دسدا رہا ہوں مدینے والا بڑا علاج پال ہے اپنی واری آ جائے تو واپس آ جاؤں انج نہیں میں مدینہ طیبہ جانا ہی جانا
مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے نے میں ٹوٹا بازو لے کے نا تے مدینہ طیبہ آ گیا تے آ کے نا حضور دی جالی نہ بازو لگایا. دنیا دے ڈاکٹر بازو سیدھا کر کے جوڑ دینے, جالی دے نال بازو لگایا. اس تو بعد میں گھر آ گیا, آ کے اس ٹوٹے بازو دے نال تفسیر نعیمی ورگیاں مزید کتاباں لکھیاں. آپ فرماندے نے دنیا دار بازو ٹوٹے نو سیدھا کر کے جوڑ کے کام چلاؤندے نے. مدینے والا ایڈا لجپال ہے ٹوٹیاں نال ہی کام لے لیندا ہے. مدینے والا ٹوٹیاں بازواں نال ہی کام لے لیندا ہے. فرماندے نے ساری زندگی فرمان او دے وچوں تکلیف نہیں ہوئی. میں کتاباں بھی لکھیاں, پتہ چلیا کہ مدینے والے آقا بڑے لجپال نے. میں کتاب دے اندر پڑھیا ساں نبی کریم صلی اللہ علیہ وسلم اور آپ دا صحابہ آپ دے نال آ رہے. کملی والے آقا جڑے بلے سفر تو واپس آ رہے, صحابہ بھی گھوڑیاں دے اوتے سوار نے, کملی والے آقا بھی سوار نہیں. گھوڑیاں دے قدماں دے نال مدینے دی دھوڑ اڈی. صحابہ نے اپنے چہریاں تے نقاب کر لے آئے. میرے آقا نے مڑ کے وکھیا آئے, فرمایا صحابہ اپنے چہریاں تے نقاب کیوں کیتا ہے؟ عرض کی تھی کملی والیا دھوڑ پئی اڈ دی ہے, اس دھوڑ تو بچن واسطے نقاب کیتا ہے. جنوں میرے جملے دی سمجھ آ جائے سبحان اللہ دے نال استقبال کرے آ جائے. میرے آقا نے فرمایا صحابہ اپنے نقاب پیچھے کر دیو, توانو نہیں پتا رب نے مدینہ دی مٹی وچ بھی شفا رکھی. رب نے مدینہ دی مٹی وچ بھی شفا رکھی ہے. تائیوں تو عاشق بول کے آخدا ہے تینو چم چم اکھاں دے نال لاواں اے مٹی اے مدینے دی جڑا چاہتا میرا حصہ پہ جاوے ہاتھ کھڑا کر کے میرے نال ضرور حاضری لگواوے. تے آکھو تینو چم چم تینو چم چم اکھاں دے نال لاواں اے مٹی اے مدینے دی لکھ وار لکھ وار لکھ وار ستکڑے میں جاواں مٹی مدینے دیے. اللہ کرے جڑا مٹی دا میں ذکر چھیڑی بیٹھا آوائی, جڑی مٹی دی شان بیان کر رہے آوائی, اللہ کرے توانو تے میں نو حاضری نصیب ہو جاوئی. گراوی قدر حضرات او مٹی پکڑ کے آکھیے تینو چم چم اکھاں دے نالی لاواں اے مٹی مدینے دیے. ایک گل یاد آ, میں اپنے مرشد کریم دے نال مدینہ طیبہ جو حاضری دیتی نا, اس مٹی دی گل تو مینوں اچانک ہونی گل یاد آ گئی. شیر دے دوران اسی زیارت واسطے جدوں نکلے نا بس دے اندر بیٹھ کے, او راستے دے اندر جڑیاں زیارتاں جڑیاں بس دسن والی ہوندیاں بس دا چھڈ نے, جڑیاں اونج جا کے کروانی ہون او اونج دس چھڈ نے. اسی جدوں بس دے اندر جا دے چلو اترے تے نہیں, لیکن ایک خاص مقام ایک خاص میدان ہے. اس میدان دے بارے حدیث پاک ہے کہ سرکار اس مٹی نو پکڑ کے نہ تے دانیاں تے لگایا, تے او جس صحابی دے جس صحابیہ دے دانے بنے سن نا, او مٹی نہ لگن دی دیر دانے دور ہو گئے. تے میرے آقا نے فرمایا اس مٹی وچ رب نے شفا رکھی ہے. تو گل سنان دا مطلب ہے کہ میں اکھی ویکھ کے آیا. اللہ کرے تسی بھی جاؤ, تے جدوں تسی او زیارت واسطے جاؤ نا, اور جدو بس دے اندر بندہ گائیڈ کردہ دس دا کہ اے مٹی ہووے اے فلان زیارت ہے, جدو او مٹی تانوں وکھاوے نا تے ہن حدیث سن لئیے سن, تے او اودوں بھی سناندے نے تے تانوں اودوں یاد آوے. اودوں تسی مٹی ویکھ کے آکھو تینوں چم چم اکھاں دے نال لاواں
کے میرے نال پڑھوئی تینو چم چم تینو چم چم اکھاں دے نالی لاواں اے مٹی مدینے دیے لکھ بار صدقڑے میں جاواں اے مٹی مدینے دیے اس مدینہ طیبہ دی کیڑی کیڑی عظمت کیڑی کیڑی شان سناؤں جن مرضی گناہ ہوگے مدینہ طیبہ آ جاؤ اللہ فرماتا ہے آ کے معافی منگو میرا رسول معافی لے کے دے گا تو میں سارے گناہ معاف فرما دے گا گرامی قدر حضرات توجہ رکھے آجے بولو ذرا سبحان اللہ اللہ فرمایا آ کے استغفار کر توبہ کر معافی مانگ میرا یار معافی لے کے دے گا میں سارے گناہوں دی معافی دے دے گا حدیث پاک دے اندر ایک نوجوان انہیں اپنی کتاب کھولی اور اندر سرکار کا نام لکھیا تو اس نام انہیں دیکھا تھا محمد نام لکھا تھا انہیں نہ انہوں مٹان ایک جگہ تے نام لکھا جدو صبح اٹھ کے انہیں دوبارہ کتاب کھولنا تے اگے ایک سی آج دو جگہ سرکار دا نام لکھے انہیں دو جگہ تو بٹایا رات میں ستا اگلے دن اٹھ کے بیکیا تے اگے دو سی آج 3 جگہ تے سرکار دا نام لکھے اور روز مٹان دائے تے نام سرکار دا وقت جندے نو خیال آیا محمد عام نہیں انہیں سرکار دیا شانہ جدو پڑھی گا نا تو کہندہ جب میں مٹانا شروع کر دیا تو ہونا کہ ساری کتاب ہی اے محمد نام نہ پڑھ جاؤں تو میں کیوں نہ دوبارے تے جاؤں بس اختصار دے نال عرض کر رہا ہوں گرامی قدر خدرات میرے کملی والے آقا دا ظاہری وصال ہو گئے آئے میرے آقا نے پردہ فرما لے آئے او اے رابی ٹریا ٹریا مدینہ طیبہ آئے آکے بیخدہ سرکار نظر نہیں آ رہے کلے کلے نے پوچھ دے کیا تیرا نام محمد ہے حضرت سلیمان فارسی فرمان دے نہیں انہیں جدو سرکار دا نام لے آئے انج لگا جی میں ساٹھے زخم پھر تازہ ہو گئے سانو حضور دی یاد نے پھر تڑپایا ہے کلے کلے نے پوچھ دائے ٹریا ٹریا مولا علی دی بارگاہ جی آگے آئی آگے آخدا ہے کیا تمہارا نام محمد ہے آپ نے فرمایا میرا نام محمد نہیں آپ فرماندے نے سارے صحابہ رون لگ پہ نہیں اج پھر سرکار دی یاد نے تازہ کر دیتا ہے انہاں سرکار دی قبر مبارک والے اشارہ کیتا ہے او ویکھ میرے کملی والے آقا دا روزہ ہے رابی ٹریا ٹریا حضور دی قبر انور تے آگے آئی او جیسا قبر تے آکے زیارت کردہ آئی او دے بارے میرے آقا نے فرمایا منظار قبری وجبت لہو شفاعتی فرمایا جنہیں میرے روزے دے حاضری دیتی ہے جنہیں میری قبر دی زیارت کی دی ہے او دے اتے میری شفاعت واجب ہو گئی او دا یوتے میری شفاعت واجب ہو گئی ہے ربی حضور دی قبر انور تے آگے آئی آکے حضور دی قبر تے رون لگ پہ آئی کندہ کملی والے آئی بڑے گناہ کر کے آئی میں نو رب دے کھولو معافی لے دے آئی سونیا دل تے بڑا سی کہ تو آنو جا کے ملا گائی لیکن سونیا تسی ہے کوئی نہیں اج منو بظاہر نظر نہیں آ رہی سونیا تھوڑے آکے بارگاہ چی عرض کرنا آئی منو رب دے کھولو معافی لا دیو بڑا گناہگار بڑی دوروں چل کے آیا آئی سونیا منو معافی لا دے
مولا علی فرماندے نے میں سنیا اس درد دے نال رو کے معافیاں منگ رہے آئے حضور دی قبر انور چ آواز آئی جائے ربیا میں رب دے کھولو تینوں معافی لے دیتی جائے ربیا تینوں میں رب دے کھولو معافی لے دیتی پتہ چلیا کہ جڑا آج بھی حضور دے روزے تے جاوے نا تے جا کے استغفار کرے تے کملی والے آقا معافی لے کے دے دیں کملی والے آقا دے روزے دیاں کیا شانہ پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ جلدی جلدی نال گل نو کلوز کر رہے ہیں آپ مدینہ طیبہ دے اندر جدو حاضر ہوندے نا تے اس وقت جدو عرب والے غریب سن تے آپ بڑے امیر سن آپ نے ابو العرب دا لقب بھی دیتا گیا جماعت منزل دے نام تو آج بھی اچھ ایک بلڈنگ آپ دی موجود آپ جاندے تھے ایچھو جا کے عربیوں سخاوت کر رہے ہیں گرامی قدر حضرات مدینہ طیبہ دے نال بڑا پیار بڑی لگن بڑا عشق اتنا پیار کتاب دے اندر لکھا ہے کہ ایک شخص نے نا مدینہ طیبہ دے کتے دے پیر تے بٹا مارے کتا چیختا جاوے تے آپ ٹوڑے ٹوڑے دے کول گئے نا تے اپنی دستاری ماما اتار کے نا تے او دے پیر تے بننے تے او دے سامنے ہاتھ بن کے کھلو کے آخر دینا اتھے معاف کر دے یار نو شکایت نہ لگا دے اتھے معاف کر دے یار نو شکایت نہ لائیں اسے واسے شعر بول کے آخر دے اجڑ چار دی پھرام بدوان دے کتے کھولیاں وچ شمار آ جائے ایسے واسطے کرام نت ترلے کملی والے نو کھدرے پیار آ جائے آپ فرما دینے میں دیکھے آئے حضور دے روزے تے سامنے کا دروازہ آئے اوتے کا چھوٹا جنا بچہ کھلو گئی حضور دے روزے والا بیک روئی جا رہے آئی میں اکھیا بچیا جا گھر چلا جائیں اپنی ماں دے کھول چلا جائیں کہتا میں رونا تاما منو پکھ لگی ہے آپ نے فرمایا جا کر ماں دے کھول چلا جائیں تمانو جا کے آخ تیری ماں دے نو کھانا کھلوں دی ہے بچہ کہتا ہے بابا میری ماں کوئی نہیں آپ نے فرمایا جا باپ دے کھول چلا جائیں کہتا میرا باپ بھی کوئی نہیں میری بہن بھی کوئی نہیں میرا ویر بھی کوئی نہیں میرا ہویا جو کوئی نہ آپ نے بچے نو پکڑے آئے اپنی جماعت منزل تے لے کے آ گئی بچے نو کھانا کھلائے آئے بچہ لکمہ کھان لگائے کہندے نے بچیا آ میرے نال پاکستان چلا جا تینو ماں والا پیار بھی ملے گا تینو باپ والا پیار بھی ملے گا تینو بہناں دا پیار بھی ملے گا تینو ویراں دا پیار بھی ملے گا بچہ بول کے آخدا ہے میں پاکستان تے چلا جانا کیا میں اتھے ماں والا پیار ملے گا آپ نے فرمایا ہاں ملے گا بچہ بول کے آخدا کیا میں باپ والا پیار ملے گا آپ نے فرمایا ہاں ملے گا کہندا کیا منو بہن دے بھائیاں والا پیار ملے گا آپ نے فرمایا ہاں ملے گا بچے نے پیر جماعت علی شاہ صاحب دا بازو پکڑے آئے ٹریا ٹریا حضور دے روزے دے سامنے لے آیا انج کر کے اشارہ کر کے آخدا بابا کیا پاکستان جو او سبز حکومت ملے گا کیا او حضور دا روزہ ملے گا آپ فرما دینا میریاں چیخاں نکل گئیاں تے میں رو کے آنکھیں بچے آئی جے منو پاکستان مل دائی تے میں اچھے کی لینے آنا سی بچہ بازو چھڑا کے ڈوڑ رہے آئی تے نالے کہہ رہے ہیں بابا میں ماں بغیر رہ سکنا باپ بغیر
رہ سکنا وا بہن بھائیاں بغیر رہ سکنا وا مدینے بغیر نہیں رہ سکدا بول کے آخر دے بابا میں ماں باپ دے بغیر رہ سکنا میں بھوکا بھی رہ سکتا مدینہ طیبہ تو بغیر نہیں رہ سکتا عاشقاں نو مدینہ ویکھ کے سکون ملدا عاشقاں نو مدینہ طیبہ دیاں وادیاں ویکھ کے دل نو سکون ملدا گرامی قدر حضرات بس دعا کریا کرو اللہ تعالی ساڈے سارے تے اے مہربانی فرمائے مدینے والے آقا کرم فرما دین راضی ہو جان سانو بار بار مدینہ طیبہ دی حاضری نصیب فرما دین مدینہ طیبہ دی تڑپ انہوں پوچھو جڑا ویکھ کے آیا ہے تو یا انہوں پوچھو جڑا لگن لگا کے دن رات تڑپدا رہندا ہے دکھیے دی گل دکھیے جانا ہے عاشق دی گل عاشق ہی جان سکتا ہے کی مدینہ طیبہ دی تڑپاں تے کی مدینہ طیبہ دا پیار ہے اللہ دے اگے دعا ہے جو سنیا مالک اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے اللہ تعالیٰ حضور دے ذکر دا صدقہ سانو سارے بار بار مدینہ طیبہ دی حاضری نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین